میرے والد صاحب مینوں نا یہ جی گلاں سناندے رہندے سن تاکہ علم ایک وڈا خمار ہوندا تانوں پتہ. مینوں کہندے سن حفظہ، میں کہا جی. کہنے لگے ایک بابا بڈھا ہویا تے انہاں دے گھر دی دیوار اُتے کاں آ بیٹھیا. وہ اپنے پتر کول پترا انج کر کے کہندا پترا اے دیوار اُتے کی بیٹھیا؟ وہ کہندا ابا جی کاں. تھوڑی دیر بعد پھر پوچھتا ہے بابا اے پترا یہ کی بیٹھیا؟ انہیں کہا ابا جی کاں. اور پھر پوچھتا ہے ابا جی یہ کی بیٹھا؟ پترا کی بیٹھیا؟ کہنے لگا ابا جی تانوں سمجھ نہیں آندی، دسے جی کاں وے. تے کہندے نو بابا رو پیا. وہ کہنے لگا پترا تو نکا جیا سی، میں تینوں موڈے تے چک کے لے گیا باہر، انجاں ہن کاں بیٹھے سی، تو میرے کو 100 واری پوچھا میں 100 واری جواب دیتا تے تو یارا تیسری واری تھک گیا. اینجے لوگ اج کل ماں باپ نال کر. تے میرے والد صاحب کہندے سن ایک بندہ اپنے پیو نو چلیا پہاڑ تو دھکا دین. انہیں کہا کدھر لے جا رہے ہیں؟ انہیں کہا ابا جی تسی گھر وچ آرام نہیں کرن دیندے، میں تانوں اج پہاڑ تو دھکا دینا ہے. کہندے نو بابا کہنے لگا پترا کیڑے پہاڑ تو؟ انہیں کہا فلانے تو. انہیں کہا نہ فلانے تو نہ دیویں، فلانے تو دے. انہیں کہا کیوں؟ انہیں کہا میں اپنے پیو نو اتھوں دھکا دیتا سی. میرے آقا نے فرمایا، صحیح حدیثاں وچ موجود ہے، فرمایا ہر گناہ دی سزا اللہ مؤخر کر دے گا، دنیا تے نہیں دے گا، قیامت یا معاف فرما دے گا. فرمایا جنہیں ماں باپ دی نافرمانی کیتی نا، جب تک اللہ دنیا تے انہوں سزا نہیں دے گا انہوں موت نہیں آنی.